تیرے منہ دکھاون تو صدقے خدا سائیں محمد بناون تو صدقے تیرے میم دے برکے پاون تو صدقے آہد ہو کے احمد صداون تو صدقے خدا کو ڈٹھو رات میراج کھل دیں تیرے نینا دے بار چاون تو صدقے تیرا حکم نافذ ہے سارے جہان تے خدا دی خلافت چھکاون تو صدقے عجب تور سینہ تے جلوے کی تونی عرب آ کے چادر لہاون تو صدقے شہر چاچنے وچ فرید آ سدایو تیرے بے دے برکے وٹاون تو صدقے حسن مجتبا پاک بچڑا نبی دا تیری سرخ پوشاک پاون تو صدقے حسینن شہنشاہ ملک رضا دا تیرے بال بچڑے کہاون تو صدقے اے بلبل تیرا نات خاں ہے قدیمی اے بلبل تیرا نات خاں ہے قدیمی ایندی نات گاون علاون تو صدقے واہ حضرت عشق حجازی آ پتھری عشق دی بازی وچ وحدت دے عبداللہ وچ کثرت دے وجہ اللہ ما اجملا کا یا اللہ وچ اولے میم مجازی سب شاناں وچ آسبق ہن لنگھ عرشوں گئے الحق ہن ہر قیدوں تھے مطلق ہن کیا بازی مارے غازی ہر مرسل توں آلہ ہن ہر بندے دا مولا ہن افضل اقدم اولا ہن ات کون کرے انبازی